فنکاراں والا، ہولی ہولی بولو، اداکاراں والا عقیدہ سچا ہے، اور اس سے عقیدے تے اللہ سانو موت دے وے۔ ہن ساڈے لئی ضروری ہے کہ اساں اس سے عقیدے نو عصر حاضر دے ہر طوفان تو بچا کے اپنی نسل تک منتقل کنج کرنا ہے، کیونکہ بہت سارے کارخانے، بہت سارے ڈیلر اور بہت سارے تاجر اس ویلے مارکیٹ اندر موجود نے، اور بروکر سسٹم لے کے میدان اتر چکے نے۔ اس قدر بے شرم و بے حیا نے کہ غیرت دا کوئی ماشا بھی نہیں، تولا بھی نہیں۔ یعنی جیڑے 2-4 سال پہلے زرداری صاحب نال جپیاں پا رہے سن، 2-4 مہینے پہلے نواز شریف صاحب نال فرنٹ سیٹ تے جلوہ گر سن، 2-4 ہفتے پہلے عمران خان نال جپیاں پا رہے سن، یہ وہ مستند بے شرم تولا ہے جنہاں نو ذرا احساس نہیں ہوندا کہ قوم سانو آکھے گی آخر کیڑی گل ہے، تے انہاں دا حق بندا ہے ظاہر ہے وہ اپنے حوالے نال ہر چینل اور ہر سسٹم نو لانچ کر کے وہ قوم تک اپنا وہ پیغام پہنچا رہے نے۔ اس معاشرے اندر اللہ دا شکر ادا کریے کہ ساڑھے تے کتنا کرم ہے، کتنا فضل ہے کہ اساں وہ بازاری فکر پیش نہیں کر رہے، کملی والے دی جانثاری والی فکر کائنات انسانی یہ دا خاص کرم ہے۔ اور تواڈے لئی یقیناً یہ بات خوش آئندے کہ ایک ایسا درویش تواڈی دھرتی تو اٹھیا جنہیں ایسی غیرت دی فصل بوئی ہے کہ الحمدللہ لوگاں نو پتہ چل جاندہ ہے۔ بڑے بڑے لوگ بھی آندے نے او نعرہ کیڑا ہے جڑا اس درویش نے دیتا ہے، کیونکہ اے درویش اوے کہ جنہوں خیر و برکت الحمدللہ ہمیشہ مدینے والے دربار جو میسر آئی ہے۔ اسی اس فکر نو پرموٹ کرنا ہے۔ یقیناً جس انداز نال تو انہوں فرعون اور او دے جادوگران دے اس گراؤنڈ نو سامنے رکھ کے توڑے عقیدے اور نظریے نو مضبوط کر کے انہوں قرآن و حدیث دا پانی فرام کر رہے سن علامہ علوی صاحب۔ مفہوم اور مدعا یہی ہے، لڑکھڑامن دے دورے ڈگمگاون دے دورے تو سا ڈبو چودری والا کردار پیش نہیں کرنا، تو سا محمد عربی دے نوکر والا خادم حسین والا کردار۔ اس ویلے اس کردار دی ضرورت ہے۔ بزدلی دا ماحول عالمی دنیا پریشان و مضطرب کر رہی ہے، لوگ گھبراہٹ دا شکار نے آخر کیڑی گل کریے، لیکن اور یہ بھی یاد رکھو ساڑھے بزرگ ساڑھے تو کروڑ درجے چنگے سن جنہ پسماندگی غربت دے دور سانو عقیدے سچے دیتے، کوٹھے کچے دے گئے، گھر مکان کچے دے گئے، جداداں تھوڑیاں دے گئے۔ یہ اسی ساڑھے تے ڈیپینڈ کردہ ہے اسی اپنی نسل نو کی دے کے جانا ہے، اداکارہ فنکارہ گلوکارہ والی فکر دے کے جانا ہے یا مصطفیٰ کریم دے جانثارہ والی فکر دے کے جانا ہے۔ اور سب تو آسان طریقہ اگے عقیدے نظریے نو پہنچان دا یہی ہے جس اندازے تسی اور میں بیٹھے ہیں۔ اللہ قبول فرمائے۔ گرامی قدر اسے سچے عقیدے نظریے چوں آل سنت و جماعت دا ویژن ہے بے کہ اللہ نے اپنے حبیب نو اپنے نبی نو محبوب بنایا، محبت تے اس پیار دا درجہ ظاہر تصورات اور خیالات تولن ناپن والا تے ہے نہیں ہے، مثال تے صرف بندیاں دے سمجھن لئی ہوندی۔ اللہ رسول انہاں چیزاں تو بے نیاز اور پاک نے اللہ نے محبوب بنا کے فرمایا محبوب تیرے ہر کم نو میں اپنے ذمہ لے لیا، محبوب تو ہے میرا حبیب محبوب، پیارے علم تیرا وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ دیوان دا ذمہ میرا۔ بیمار بندہ جلسے تو بعد سبحان اللہ آکھ لوے، باقی یہ تھٹرائی مار سکتے ہو، پیٹا پیپا نونا نہ بولے او دے مرن دا خطرہ ہے، غیرت مند بندہ سبحان اللہ دی ٹرائی جاری رکھے۔ میں پھر عرض کر رہا فرمایا پیارے علم تیرا عطا کرن دا ذمہ میرا۔ ہن اے فکر اپنی موت مر گئی کہ اللہ نے نبی نو کتنا علم دیتا، اللہ نے نبی نو کیویں علم دیتا، اللہ نے نبی نو کیسا علم دیتا۔ قرآن دی اے آیت 1400 سال تو اونا دی اس غلیظ فکر نو جلا رہی ہے۔ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمْ محبوب علم تیرا عطا کرن دا ذمہ میرا۔ پیارے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ ذکر تیرا بلند کرن دا ذمہ میرا۔
کئی مر گئے، کئی سپیکر اتار کے مر گئے، کئیاں محراب و منبر دا تقدس پامال کرن دی بغیرتی کی تھی، کئیاں نے ہتھ کڑیاں تے بیڑیاں مارن دی خباست کی تھی، کئیاں نے اجتماعات ڈکن دی بغیرتی کی تھی، کئیاں نے اے سلسلے روکن دی کمینگی کی تھی، کئیاں نے مدارس کنٹرول کرن دا گھٹیا غلیظ خواب ویکھیا، کئیاں نے اجتماعات نو کنٹرول کرن دی کوشش کی تھی، لیکن او اپنی موت مر گئے، کیونکہ رب نے خدا کیا محبوب ذکر تیرا بلند کرن دا ذمہ میرا۔ گونگے بندے نو پکی معافی ہے، ذکر تیرا ذمہ، ہولی ہولی بولو، ذمہ میرا۔ تے جدو ذمہ رب نے لے ہے، پھر پارلیمنٹ اندر وہ کمینی عورت ہے تے کہہ سکتی ہے اسرائیل دی بولی بولو، یہود و نصارہ نو خوش کرو، لیکن یاد رکھو پھر ایک ہو جائے کتیاں بلیاں دیاں بولیاں دا اثر نہیں رکھ دیاں جدو منبر رسول تو آواز آن دیئے ذکر رب دے مصطفیٰ دا ہے بلند کرن دا ذمہ پروردگار نے آپ لے آئے۔ لنڈے دے انگریز کی آندے نے مولویاں نو ڈھک دیو، موم بتی آنٹیاں کی آندیاں نے سپیکر اتار دیو، مدرسے کنٹرول کر لو، کی ہوئے گا؟ انہوں نے کون دسے انہاں ٹریکٹر ٹرالیاں نو، انہاں موم بتی آنٹیاں نو، انہاں لنڈے دے انگریزاں نو جدو علماء جزیات تے بحث کر رہے ہوں نے حکم کی لاگو ہونا ہے، شرعی نکتہ کیے، حدیث قرآن دی رائے کیے، اس تو پہلے غازی ممتاز قادری اپنے دور دے فرعون دا وجود پاڑ کے رکھ چکے ہوں نے۔ جدو ذہن وچ رکھنا جدو علماء اجے دس رہے ہوندے نے حکم کیے، جزی کیے، بحث کیے، اصول کیے، اے کتھے تک پہنچ دیئے، حکم لاگو کی ہونے، ادو کھوتا ریڑا چلاون والا غازی عبدالقیوم نتھو رام چودھری دا خانہ خراب کر چکے ہوندے۔ علماء مشائخ اجے بحث و تمہیس چوندے نے، اور لکڑ ہارے دا پتر غازی علم الدین دشمن رسول راجپال دا ناپاک وجود پھاڑ کے دس چکے ہوندے کہ جدر تواڈی نظرے او ہور نے او تے نور دیون والے نے، اے میرے رب دا کرم ہے، میرا رب چن لیندا ہے۔ فرمایا ذکر بڑھاون والا میں جنوں مرضی چنا، کسے پولیس والیاں چوں ممتاز قادری نو چن لواں، مزدوراں چوں میں عبدالقیوم نو چن لواں، یا پھر مستریاں دے پتر غازی علم الدین نو چن لواں۔ اس واسطے سیانے علماء تے مشائخ تے بھونکن والے ہو تواڈو پتہ ہی نہیں ہے اے ڈیوٹیاں میرا رب خود لاندا ہے۔ اچھا ایک شفقت فرماؤ، بزدل بندہ منہ تلے کر کے بوے تر مینوں شرمندگی نہ ہوئے، بزدل بندہ ذرا بوتھا تلے کرے نا تے غیرت مند بڑا ذرا سینہ چاہ کے ذرا محبت نال اپنی زبان نال بولو تاکہ پتہ لگے کہ الحمدللہ میرا شریف دے قرب و جوار دی دھرتی غیرت مند ذرے انت خادم حسین دیتا ہے۔ شریف آدمی اونچی بولے ماشاءاللہ۔ اللہ کی طرح چار بندے چپ نے، میرا خیال ہے یا تو وہ گونگن یا وہ سن دے گھٹن یا انہوں نے کوئی امانت دے طور تے رکھ گیا بھائی ہلنا چلنا نہیں۔ اللہ سلامت رکھے، ذرا محبت نال بولو، ایک باری پھر بولو۔ تو عرضے کر رہے ہیں ذکر تیرا ذمہ، علم تیرا ذمہ، ہولی ہولی بولو۔ فرمایا محبوب صحابہ یار تیرے بناون دا ذمہ میرا۔ اللہ تیرا شکر ہے 5-7 بندیاں تک گل پڑ گئی ہے۔ صحابہ یار تیرے ذمہ، تاکہ کوئی یہ نہ کہ یار انجن اندرو انجن بارو انجن چنگے ان فلاں آئی، تاکہ اللہ فرما دیتا محبوبہ تیرے یار تا بنائی میں سارے، شگرد تیرے چنے میں، یار تیرے منتخب میں کیتے۔ اگلی گل تے پتہ لگے گا تو اڈی توجہ کس پوزیشن تے وے۔ اللہ نے فرمایا محبوبہ عائشہ، زینب، خدیجہ، حفصہ بیویاں تیریاں سلیکشن ساڑی، سلیکشن ساڑی، اے بیویاں ازواج تیریاں نے چنیاں رب نے نے۔ اس لئے یاد رکھو، تُساں جان دے ہو جدو کوئی خاندانہ وچ اے سوریاں پیکیاں وچ کو رولا پہندہ ہے نا، تو جڑا سیانہ بندہ ہوندہ وہ کی کر دو چپ کر جاؤ،
سدو انہوں جے رشتہ کرایا ہے معاملہ مقابے تے جیڑا چبل بندہ ہوندہ ہے وہ کی کردہ ہے اس کوٹھے تے کھڑا ہو گیا ادھر اس کوٹھے تے تسائن جو تے ٹھیک دوجہ دن سلا یعنی کچا چٹھا کھول کے اپنی ساریاں چبلا سنا کے پھر رل گئے سیانہ بندہ ہوندہ ہے جیڑا اندر چپ رہو ہون کیونکہ عزت ہے ایک دوجہ دی ہونے چیزاں کھول دیا نہیں وہ تو چپ ہو جاندے نراستے نہیں ہولی ہولی بولو اچھا یہ بھی ذہن سے رکھنا پوری آل سنت میں کلہ بندہ جڑانا ہولی سبحان اللہ کیوں بھلا میں نہ کوئی فوت نہ ہو جائے سنی سبحان اللہ نال ہولی ہولی سبحان اللہ کو ایک باری پھر ٹرائی مارو آنکھوں سارے لیکن بھامیں ہولی آنکھوں سارے تو عرضے کر رہے ہیں سیانہ بندہ ہوندہ ہے اور یاد رکھو جدو لوگاں نے منافقین نے مومنہ دی ماں صدیقہ کائنات رفیقہ مصطفیٰ حضرت سید عائشہ پاک تے تومت لائی نہ حضور چپ رہے سرکار خاموش اچھا کئی مولوی ہون بھی انہوں دی طبیعت خراب ہے دیکھو نا حضور کو ہار کا پتہ ہوتا حضور بول نہ پڑتے زاکہ وڈ کے مرنی گل ہار تو اگاں دیئے ہولی ہولی بولو گل ہار تو اگاں دیئے حضور کو نہیں پتا تھا چپ رہے ایسا کہ ہار بتا دیتے حضور چپ گل بڑھ دی گئی حضور چپ فرمایا بول دے نہیں حضور آپ نے فرمایا جائیں رشتہ کرایا ہے او جانے جیڑا چپ پہ خواب فضل الرحمان نو ویکھے تے جیڑا محبت نال بولے اللہ کرے نبیان دے سلطان دے درشن میرا خیال ہے یہ سزائی وڈی ہے ذرا پر پھر بولو ایک باری عرضے پہ کرنا نبی دے پیارے غلاموں حضور چپ قرآن دیا 18 آیتاں اما عائشہ پاک دی عظمت نازل ہوئیاں ہون ذرا اونا بد نصیبہ نو پوچھو تا صحیح کہ جیڑے آندے نے حضرت اما عائشہ صدیقہ دے بارے وچ زبان کھولن لگیا انہاں نو آکھو مولا علی فرماندے نے میری زندگی دی معراج ہو آئی جدو میں کملی والے دے بستر تے ایک رات ستا کروڑا نہیں کھربا سلام اس پاک علی نو جنہوں ایک رات کملی والے دا بستر سون لئی میسر آیا تے جیڑی عائشہ ساری زندگی کملی والے دے بستر تے لیٹی ہے اس اممہ دی شان کی فرمایا حبیب ازواج تیریاں سلیکشن ساڑی محبوبہ صحابہ یار تیرے ذمہ حولی بولو ذمہ واللہ یعصمک من الناس اے تیرے پاک حسین وجود دی حفاظت موزیاں تو بچاون دا ذمہ ساڑا ہر شے رب نے اپنے ذمہ کرم لئی اپنے ذمہ کرم نال لئی دیکھ لو پھر فرمایا محبوب آل تیری ہر نجس تو بچاون دا ذمہ ساڑا پھر بولو ہون خود سوچو کہ جیدہ ہر کم رب نے اپنے ذمہ لے تے 1400 سال بعد اے سچا کیدہ کنو میسر آیا ہے کہ جڑا کسے دا بھی ذکر سنے طبیعت خراب نہیں ہوندی طبیعت الحمدللہ ترو تازہ ہوندی ہے وجہ یہی ہے کہ سانو سارے انال پیارے ساڑا یک نکاتی جنڈا ہے جڑا نبی دے موڈیاں تے آوے انہوں بھی سلام جدے موڈیاں تے کملی والا انہوں بھی سلام اس سے فکر نو منتقل کرنا جے رافضیت تو بچو بچاؤ خارجیت تو بچو بچاؤ بہت سارے طوفان امڑ رہے نے حتیٰ کہ بدنصیبی نال ساڑے اپنے جلسیاں تے ساڑے اپنے پروگرامز تے بھی کچھ ایسے لوگ اس انداز میں چاہ چکے نے جڑے رافضیت اور خارجیت نو نقابت دی صورت اندر پرموٹ کرن دی کوشش کر رہے نے لیکن یاد رکھو ہر جاگل تو بچنا بچانا ضروری ہے اپنے پاکیزہ حسین عالمگیر فکر نو پیش کر کے انہاں جاگل شعراء تو انہاں گھٹیا کلام پڑھن والے تو انہاں ڈفلی تے ڈھولکی والے تو بچا کے اپنا عقیدہ اس سے قرآن نال جوڑو جیڑا قرآن تسی ہونے سماعت فرما چکے ہو کیونکہ جدو قرآن نال جڑ دے جاؤ گے پھر ساریاں پریشانیاں مصیبتاں آٹومیٹکلی ٹل دیاں جاویں گی اور میں برملا کھاں گا میرے اس دھرتی دے شیعہ سنی دیوبندی وہابی سارے خدا را ہوش دے ناکھن لو اج لنڈے دے انگریز تو اڈا مذاق اڑا رہے ہیں کتنی ہور لڑائی کرو گے کتنے ہور جنگا کرو گے کتنے ہور فساد کر مچاؤ گے یونیورسٹیاں کالجاں وچ تواڈے خلاف زہر اگلے آ جا رہے ہیں لنڈے دے انگریز بکواس کر رہے نے مادر پدر آزاد معاشرہ تواڈے خلاف ہو چکے ہیں کیڑا اسلام سنیاں والا دیوبندیاں والا شیعہ والا وہابیاں والا
آؤ عالمی دنیا نو دس دیو ختم نبوت دے عالمی دشمن نو دس دیو ساڑے کپڑے وکرے وکرے ہو سکتے ہیں، ٹوپیاں دا رنگ وکرا ہو سکتا ہے، امامیاں دا کلر وکرا ہو سکتا ہے، ہاتھ سینے تے بھی آ سکتے ہیں، ہاتھ ناف تے بھی آ سکتے ہیں، ہاتھ کھول کے عبادت بھی کر سکنے ہیں، لیکن یاد رکھنا مسیتاں امامے لباس ساڑے ادارے ہر شے وکری وکری ہو سکتی ہے، لیکن جیڑا عالمی کتا ساڑے نبی وال انگلی اٹھائے گا اس دا ناپاک وجود ختم کر کے دساں گے۔ شیعہ سنی وہابی دیوبندی سب کو بعد چاہ محمد پاک دے نوکر پہلے ہیں۔ توجہ ہے کہ نہیں؟ اچھا پھر سنو، میں درد مندانہ فکر پیش کر کے آکھنا اے فلانی کتاب دا پاسا کھبا، فلانی کتاب دا پاسا سجا، اس پاسو تھوڑا جا نکلو تو آڈی کھبا پاسا بھی غلط ہو سکتا ہے، میرا سجا پاسا بھی غلط ہو سکتا ہے، میرا محدث خطا کھا سکتا ہے، تیرا مجتہد غلطی کر سکتا ہے، میرا خطیب خطا کر سکتا ہے، تیرا ذاکر تے ملا غلطی کر سکتا ہے۔ تیری تحقیق تے ماخذ قرآن، میری ریسرچ تے ماخذ قرآن، میری فکر تے ماخذ قرآن۔ آؤ غور کرو، تیریاں سجیاں کھبیاں لینا تے پاسے بھی اپنی جگہ تے موجود، پتہ کریے جیدے کل اصل ماخذ لے ہے او قرآن بھی اس سے صورت چھے، او دی آیات بھی اس سے صورت چنے، او دے احکامات بھی اس سے صورت چنے۔ پھر آؤ اس سے ماخذ نال تعلق جوڑ کے خود غور کریے کہ جدو تیرے ابے دے تربیت یافتہ بچے نیک، تیرے استاذ دے مرید اپنے پیر دی وجہ نال ٹھیک، تیرے شاگرد استاذ دے چنگے، تے خود سوچو جنہ دی تربیت 1.25 لاکھ نبیان دے امام محمد عربی نے خود فرمائیے، او صحابہ تے آل دی آپس وچ کیسی ہیں سبقدہ ہو بن گیا۔ اس فکر تو بعد آ جاؤ بچ جاؤ گے، کیونکہ اللہ دا قرآن جڑا انہوں نے بیان کر رہے ہیں۔ خود سوچو نبی دے پیارے غلاموں جنہ دے بارے وچ اللہ دا قرآن 1400 سال تو اعلان کر رہی ہے۔ آؤ میں پوچھنا چاہنا دیوبندی وہابی سنی شیعہ خود غور کریں، کیا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ آؤ دسو اس تو مراد دیوبندی وہابی سنی شیعہ ہو یا مصطفیٰ دے صحابہ تے آل نے گل اللہ دا قرآن 1400 سال پہلے مصطفیٰ دے صحابہ دی کر رہی آئے، حضور دی آل دے تذکرے پیا کردہ ہے، اے بھی ساری دنیا دے مسلمان جان دینے۔ قرآن مجید کنہ نال مخاطب کنہ دی عظمت بیان کر کے آندہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ ہر بندہ آندہ اس تو مراد کملی والے دے صحابہ، اس تو مراد نبی دی پاک آلے، اس تو مراد کملی والے دے شگردان دا او گلدستائے۔ خود سوچو جلسہ تیرا تے اخبار تے آ سکتا ہے، کانفرنس پیر صاحب دی چینل تے چل جائے گی، جلسہ بڑا ہوئے تے لائیو کوریج مل دی ہے، لیکن خود غور کرو کملی والے دے شگرد جیڑی تھان تے بیٹھن رب اس تھانو بیان کر دے وے، جیڑے درخت دی چھان تلے بیٹھن او دی چھانو قرآن بیان کر دے وے، پھر اونا جلسے والے بیٹھن والے لوگاں دے ظاہر تے باطن نو قرآن بیان کر دائے۔ ایک گل میری نہیں، اللہ دا قرآن اعلان فرما رہی ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ
عليهم وأثابهم فتحا قريبا. اللہ نے انہاں دا ظاہر بیان کیتا، انہاں دا باطن بیان کیتا، انہاں دا کردار بیان کیتا، انہاں دی سیرت بیان کیتی ہے، انہاں دے قرآن نے دلان دی بات بیان کر کیا کھڑا. اللہ فرماندا ہے اے شاگرد تا مصطفیٰ دینے، مکتب تا انہاں دا کملی والے دا ہے، اے بیٹھ دے تے صفہ دینے، انہاں تربیت محمدی عربی تو لئیے. لیکن لوگوں ایک کائنات انسانی دا اصول ہے، بورڈ آف ایگزامینیشنز چینج ہوں دینے، ہیڈ ایگزامینرز چینج ہوں دینے، رہنما سپریڈنٹ چینج ہوں دینے، لیکن فرمایا شاگرد مصطفیٰ دینے امتحان میں خود لے رہا. اللہ انہاں چو فیل کتنے نے، انہاں چو سیکنڈ کتنے نے، انہاں چو تھرڈ کتنے نے، انہاں چو پاس کتنے نے. پروردگار فرماندہ ہے تربیت مصطفیٰ کرے، پڑھامن والا میرا نبی، تربیت کرن والا میرا نبی. انہاں چو کوئی فیل بھی نہیں، تھرڈ بھی نہیں، سیکنڈ بھی نہیں، یہ سارے A1 گریڈ اندر کامیاب نے. اللہ کی میں فرمایا الذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ باموالہم وانفسہم اعظم درجۃ عند اللہ واولئک هم الفائزون. فرمایا آدم تو لے کے عیسیٰ تک علیہ السلام، آدم تو عیسیٰ تک علیہ السلام سارے دے صحابی، حواری، نوکر، غلام، سارے عظیم، سارے عظیم، لیکن مصطفیٰ دے شاگرد عظیم نہیں، اعظم. ہولی بولو. اے اعظم نے، اے سارے اعظم نے، اللہ دکھا کامیاب نے. اعظم درجۃ عند اللہ. مولوی نہ مننے، ذاکر نہ مننے، جاہل نہ مننے، اے او دے تے ڈیپینڈ کردہ ہے. اللہ فرماندہ ہے میری بارگاہ وچ انہاں دا درجہ اونچا ہے. ایک ہی وجہ ہے اے بیٹھے زمین تے نے، پھر دے کملی والے دے نال نے، انہاں دی نشست مصطفیٰ دیاں قدماں وچ. لیکن پہلے محل بن چکے نے. بخاری فرماندے نے کملی والے کریم فرمایا جدو میں جنت دا معائنہ کیتا ایک حسین خوبصورت محل میں تکیا، میں اس محل دے قریب گیا، میں کہا محل کی دائے، او دا چوبدار، او دا نگران بولیا، آندھا عرب دے مرد دا فرمایا میں آ. انہیں کہا قریش دے سردار دا، قریش دے بندے دا فرمایا میں آ. حضور نو فرشتار کر دیا کہا او تو اڈا نوکر ہے جدا نا عمر فاروق اے محل اسے دائے. لجپال نبی دے غلاموں میں نو کوئی کمرہ کرائے تے بغیر سفارش تو نہ دے وے، میں نو کوئی گھر بغیر پہچان تو نہ دے وے. لیکن کدے سوچی آئے اصل تول دے اس نو پہیا، ناپ دے اس نو پہیا جڑا بیٹھا نبی دے قدمہ وچے جنت وچ محل پہلے تیار ہو چکی آئے. ایک کیسے آلہ تو عرفہ لوگ نے، کتنے اچھے لوگ نے، انہاں دا مزاج، انہاں دی طبیعت کیسی ہے. اگر کسی دا خیال ہوئے کہ خدا نہ خواستہ لڑاکو نے، خدا نہ خواستہ جھگڑا لو نے، پھر دسو تسا سمجھدار ہو. ایک بندہ آکھے میں صرف علی نو مننا، ازا کیا کوئی بات نہیں تیرا حق کے، لیکن اے دس یہ صرف پاک علی نو من نہیں، ایک تو کی دے کل پوچھیں گا علی کون ہے؟ ہولی بولو. میں مخلصانہ درد مندانہ ریکویسٹ کر رہے ہیں اس دوست کو جڑا کہ میں علی تو سوا نہیں مندہ، ٹھیک ہے نہ من، تیرے منن نہ منن دا کوئی محتاج نہیں، لیکن دستے سے ایک کی دے کل پوچھیں گا علی کون ہے؟ یا تا تیرا او دے تک ملنا ضروری، یا تو ویکھیا ہوئے
یا نشست کیتی ہوئے یا تیرا اودا بننا سانجا علاقہ کے کوئے زبان کوئے ملک کوئے وقت کوئے اے تو ملیا بھی نہیں ویکھیا بھی نہیں اور تیرا تے علاقہ بھی نہیں تیرا تے زمانہ بھی نہیں ہے پھر دستے صحیح علی دا پوچھنے کی دے کل پوچھے گا اس واسطے لجپال نبی دے غلام ہو تو چاہتا میں ابو بکر نو مننے ابو بکر نو من اساں ڈک دے نہیں آ لیکن کی دے کل پوچھے گا ابو بکر کونے او سنیو تو اڈیا ماما دیا لوریاں نو سلام تو اڈے بزرگاں دی تربیت نو سلام تو اڈے مشایخ دی قربت و صحبت نو سلام اسا کیا دے علی نو مننے تے ابو بکر عمر نو مننا پوے گا تاکہ مرتبہ علی دا دسن والا ابو بکر عمر عثمان ہوئے گا جے تو ابو بکر نو مننا ہے علی نو مننا پوے گا مرتبہ ابو بکر دا دسن والا علی تے کیڑا سچا کی دے تو آڈا تو سا الحمدللہ کسے دے نا تے ملیریا بھی نہیں ہوندہ کسے دے نا تے ڈینگی بھی نہیں لڑدا کسے دے نا تے بلڈ پریشر لو بھی نہیں ہوندہ تے انہا سارے اندہ ذکر سن کے سبحان اللہ دے معاملے چھ زد بھی نہیں کر دے ہولی ہولی بولو اے سارے عرفات یا اللہ ایک دوجے نل پیار تے چاگت تے الفت دا رشتہ رکھن والے میرے نبی دے پیارے غلاموں اسا پوچھیا آل بیت اطہار دا مقام کیے کی دے کل پوچھئے جڑے دن رات لڑامن والے نے میں کہا آپ پوچھ لینے ابو بکر پاک نو اے نکا بندہ نہیں ہے چھوٹی پرسنیلٹی نہیں ہے جدے بارے وچ خود نبی فرماوے مالو احدن قطما نفعنی مالو ابی بکر اتنا کسے دے مال نے فائدہ نہیں دیتا جتنا ابو بکر دے مال نے دیتا او ابو بکر جڑا گڈڑی سامان دی بن کے نبی دے قدم وچ رکھے اللہ فرماوے جبریل جلدی جا میرے یار نو سلام بھی دیتے انہوں آکھ ابو بکر نو ساڈا سلام بھی دے میں پوچھن تا صحیح سب کچھ لٹا کے راضی بھی ہے کہ نہیں او ابو بکر نو پوچھیا تو دس علی دا مقام کی ہے آل بیت دا درجہ کی ہے ابو بکر صدیق آندے نے بس ایک سن لو صحابہ تے سوا لکھ نے صحابہ تے ایک دوجے تو ود نے عظمت و رفات وچ بھی وراؤل ورانے گھر لٹامن والے چھکے لٹامن والے بچے کٹامن والے لیکن پورے لشکر وچ اس کلے بندے دا نا علی ہے جیدہ چہرہ تکنا عبادت ہے ناراض تے نہیں ہو ہولی ہولی بولو ہون اگر کسی دا لڑائی دا موڑ ہوئے او دے نصیبے چی لڑائی ہے میں کی میں روک سکنا جی دے دماغے چی کیڑا میں کی میں ڈک سکنا اسا کہ جیڑا تو ہاتھ رکھ کسے مقدس صحابی دے تے گلتے کر جے کو بھونکن ٹونکن دا شوق ہوئے تے ڈک کوئی نہیں سکتا کسے نے اچھا تو ساندہ سو ابو بکر اپنی گل نہیں کی تھی ہولی ہولی بولو اس عقیدے دنا یا لے سنت اپنا نہیں آکھیا میں نو تکنا ثواب ہے میں یارہ نبی دا مسلح میں نو دیتا میں نو خود لیڈر تے رہنما بنایا خود نبی نے میری گلاں کیتیاں نہیں آکھیا نے کہ ابو بکر آندے نے علی ہووے جنوں ویکھنا ثواب پھر بولو اے میں آکھیا کملا بھائیا یہ تیرا مزاج اجے بھی نہیں ٹھیک ہویا تے اگے چلنی میں آکھیا پاک عمر تساں دسو اے علی تے او دے شہزادے تے آل کون ہے انہاں کیا باقی گلاں چھوڑو میں گھر دی گل دس دینا میرا پتر مینوں آندا بابا بدر وچ وی میں لڑیاں فرنٹ تے لڑنا کئی دشمن پھڑکائے کئی گستاخ فنار کیتے اسلام دا پرچم اونچا کیتا فقہی جزیات تے نظر بھی رکھنا میں نو قرآن دے تفاسیر دے انہاں سارے پہلوان تو باخبر بھی ہاں بابا جدو ونڈن دی بات آن دیئے میں نو پچھو رکھ دے ہو آپ نے حسن و حسین نو اگو رکھ دے ہو فرمایا ہاتھ لکابن کا بیگما او جدن کا جدگما اوے عبداللہ منہ سنبھال کے بولیا کر تینو پتہ نہیں ہے او دی ماں ورگی تیری ماں نہیں ہے او دے بابے ورگا تیرا بابا نہیں ہے ہن خود دسو کدے کول پوچھو گے
کدے کول پوچھو گے لیکن میں بھی قربان جاواں حضرت فاضل بریلوی دے برادر اصغر فرماندے نے قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت اگر ذوق اجازت دے تے پڑھ لینا قدر والے کوئی چپ نہ رہے ذرا لذت چاکتے صحیح جنہوں اماں نے لوری ناد دی دیتی ہے محبت نال پڑھ لوے قدر والے جانتے ہیں اسا کیا لڑائیاں دے مزاج تو باگر نکلنا پوے گا ملا باقر مجلسی خود آکھدائے اور الحمدللہ میں فخر نال آکھنا یہ دیتے میری اپنی 450 صفحات تے مشتمل کتاب قرابت آل و اصحاب رسول کتب شیعہ کی روشنی میں شیعہ دیاں 1600 کتاباں دے حوالیاں نال ثابت کیتا ہے کہ جدو بھی عظمت آل دی پوچھنا نبی دے صحابہ تے بوئے تے ٹر جانا اللہ دی عزت دی قسم 1.25 لاکھ صحابہ چو کوئی ایک بھی نہیں جڑا اپنی تے اپنے وڈیاں دی گل کرے ہو جدو بھی گل کر دیں محمد پاک دے بچیاں دی گل کر دیں ملا باقر مجلسی آکھ دے حضرت سیدہ فاطمہ پاک دے رشتے دا مشورہ دیمن والے دا نام ابو بکر عمر اس تو بھی ہولی سبحان اللہ کھوتے کوئی حرج نہیں مشورہ دیمن والے دا نام ابو بکر عمر علی آئے رشتے دی گل کی تھی سرکار فرمایا تیاری کر دو چیزاں نے زرہ تے حضور سواری فرمایا زرہ بیچ دے اندر زرہ بیچن گئے باقر مجلسی آندھے عثمان مل گئے خوشی ویچ کے پوچھیا انہاں ساری گل دسی فرمایا مبارک ہوئے آکھے کنے نال جنابے والا وقت گزر سکتا ہے انہاں آکھیا میں نو تے نہیں پتا دو روایتاں 480 450 دراہم دنانیر دی ایک تھیلی عثمان نے پکڑائی ہے علی نو علی پاک نے زرہ پکڑائی ہے عثمان نو جدو زرہ پکڑ کے حضرت عثمان نو دے کے چلے نے حضرت عثمان آواز دے کے مامو جی ذرا رک جاؤ علی رکے نے فرمایا اے درہم بھی لے جاؤ اے زرہ بھی لے جاؤ فرمایا کس مد اندر باقر مجلسیاں دے نے اس مد اندر کہ یار یارانو سلامیاں بعد چ دیون گے ویر ویرانو شادی تو بعد سلامیاں دیون گے اے میرے کولو زرہ اے تسا اسلام دے مجاہد تے حسنو اے بطور سلامی زرہ پہلے لے جاؤ تاکہ دنیا جان جاوے عثمان تے علی اچ لڑائی نہیں انوکھا پیار توجہ ہے کہ نہیں اگلی گل بھی سجنا دی سن لے حضور کل پہنچ گئے حضور فرمایا انتظام مکمل ویچیا کیے زرہ کول کیے زرہ وکی نہیں وک گئی تے پھر حضور جنہ لئیے وہ بھی اپنے نکلے نے عثمان نے خریدی انہاں میں نو بطور تحفہ دیتا ہے آندھے نے حضرت رسول مختار نے فرمایا تیرے نکاح دی دعا بعد اچ منگاں گے عثمان لئی پہلے منگیے لجپال نبی دے غلاموں اے لڑائیاں نہیں اے پیارے اے تربیت کملی والدی پھر ذرا اس گھرانے جناب والا جھاتی پاؤ انہاں دی دہلیز دی آؤ مولا علی نے یکے بعد دیگرے 9 نکاح فرمائے نے اللہ نے سیدہ کائنات چو علی نو بیٹا دیتا فرمایا پاک علی بچیاں دے نا دی بڑی خواہش ہوندی ہے ماں پیو دی کی رکھو فرمایا بچہ میرے نا رکھے گا حضور نے حسن تے حسین نا رکھے حضور پردہ فرما گئے سیدہ وشال فرما گئی حضرت علی نے شادی اور کی تھی اللہ نے بیٹا دیتا علی نا کی رکھو فرمایا بیٹے دا نا ابو بکر دوجا بیٹا نا کی رکھو عمر اللہ نے بیٹا دیتا نا کی رکھو عثمان اللہ نے بیٹا دیتا نا کی رکھو محمد اے وجہ کی ہے فرمایا نا پتران دا لواں گا یاد نبی تے نبی دے یاراں دی آئے گی ایک ہے او پاکیزہ تربیت ایک ہے او پاکیزہ تربیت ان ذرا اگے چلے جاؤ نبی کائنات دے پیارے غلاموں اے بات بیان کردہ ہے شیخ عباس بہت بڑا مجتہد دے شیخ عباس کمی انہاں دی جناب والا 7ویں ہجری دا عظیم مبلغ تے مجتہد آندہ ہے نبی دی کچہری لگی ہوئی ہے کملی والے دے دربارے در بار چھک بچہ آیا او کھیڑ دیا کملی والے دی جھولی وچ آ گیا میرے نبی نے جا کے فرمایا صحابہ
صحابہ اے بچہ جنتی جوانا دا سردار اے جنتی جوانا دا سردار آندہ مجمع نبی دے غلامہ دا اجتماع مصطفیٰ دے صحابہ دا کسے نہیں آکھیا کریمہ توڑا اشارہ ہویا اسا شراب دے مٹکے روڑ دیتے توڑا حکم ہویا اسا علاقے چھوڑ دیتے توڑا حکم ہویا رشتہ دار چھوڑ دیتے اسا گستاخانہ رشتہ داری دے باوجود لڑائیاں لڑیاں لجپال کریم تسا عطا فرمائی فرمایا جنہیں سعد نو ویکھنا جنتی نو ویکھنا ویکھ لو جنہیں جنتی نو ویکھنا عمر نو ویکھے جنہیں جنتی نو ویکھنا عثمان نو ویکھے جنہیں جنتی نو ویکھنا او جناب والا فلاں نو ویکھے ابو عبیدہ نو ویکھے حضور جدو تواڈے ونڈن دی واری آئی ہے ساڈے لئی جنت دے اعلان ہوئے نے اج اپنا بچہ آ رہے سرکار اجے بچہ پڑھیا بھی نہیں اجے کربل وڑیا بھی نہیں اجے نیزے دی نوک تے چڑھیا بھی نہیں حضور جنتی نہیں سرداری پہ دیں دے ہو شیخ عباس کمی مجتہد آکھدا ہے کوئی صحابی بولیا نہیں ہے کراس کوئسچن نہیں ہویا اعتراض نہیں کسیا سوال نہیں کیتا آندہ البتہ ایک بابا اٹھیا نکر تو انہیں مجمع تے نظر ماری ہے ایک جھولی والے شہزادے دے باپ کتھے بیٹھے نے اور دوڑ کے آیا انہیں آکے حسین دے بابے علی نو جفی پا کے آکھیا اے مبارک ہوئی تیرے پتر تے میرے بھتیجے نو کونین دے والی نے جنت دا مالک بنا دیتا ہے اے عباس کمی آکھ دے جنہیں سب تو پہلا مبارک پیش کیتی ہے دنیا اس بابے نو ابو بکر صدیق دے نال جان دی ہے توجہ ہے ہون لڑائی الائنج کر دے ہولی ہولی بولو اگلی گل ملا باکر مجلسی دی بھی سن لے آندہ حضور نے ایک بندے دا ہاتھ چکیا چک کے فرمایا من قلت مولا فعلی مولا اے مجمع موجود ہے ایک اچھے کا دلہ جوان نکلیا مجمع چیر کے آندہ بخ بخ او مبارک لوگو مبارک آندہ دوڑ کے آکے علی نو گھٹ کے جفی پائیے جفی پاکندہ یبن ابی طالب اشبعت و امسیت مولایا و مولا کل مؤمن و مؤمنہ ابو طالب دیا شہزادیا مبارک ہوئی کونین دے والی نے تینو میرا بھی تے قیامت تک ہر مومن مومنہ دا مولا ڈکلیر کیتا ہے اندہ بجلسی جنہیں سب تو اچھی مبارک دیتی ہے سب تو پہلے دیتی ہے دنیا اس بندے نو فاروق اعظم دے نال جان دیئے پھر کیوں نہ کیے قدر والے جانتے ہیں وہ قدر و شان اہل بیت سارے بولو قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت لبید غلاموں اے مومنہ دی اماں صدیقہ کائنات نے گل دسیے حالانکہ یاد رکھو حویلی تو آڈی ہوئے گھر تو آڈا ہوئے حجرہ تو آڈا ہوئے تو ساپڑے رشتہ دار بچیاں نو کیویں ملو ایک گھر والے جان دینے میرے نبی کائنات دی زوجہ فرما دیا نے نبی کلو عورتہ ہزارہ ملن آئیاں بیٹیاں بھی آئیاں ماما بھی آئیاں میری عزیز بھی آئیاں لیکن ایک عورت ہے وہ جدو بھی آندی ہے نبی استقبال کر کے اگے بڑھ کے انہوں رسیو کر دینے وہ دے سر تے بوسا دے دینے اپنی تھان تے بٹھا دینے جدو جان لگ دیئے انہوں اگے تک سیاف کرن جان دینے ایسا نے نہیں آکھیا او میری ماں ہے ایسا پاک نے نہیں آکھیا او میری بہن ہے ایسا پاک نے نہیں آکھیا او میری کزن ہے اے مومنہ دی اماں ایسا فرما دیا نے جنہوں سب تو زیادہ ساڑی حویلی وچ احترام ملی آئے انہوں حضرت جناب سیدہ فاطمہ حسنین پاک دی اماں آکھیا جاندہ ہے پھر نبی دے غلاموں آخر مننا پوے گا آخر مننا پوے گا انہوں منن لئی دوجیانوں منو گے تے گل دا پتہ لگے گا اے بات بھی صحابہ آکھ دینے اسا اپنیاں نظرہ نال ویکھیا چاہ خود سوچو میں حسن پاک نو نہیں ویکھیا تسا نہیں ویکھیا مولا علی پاک نو نہیں ویکھیا اسا سن کے ایڈا پیار کرنیاں جنہاں دے سامنے نبی نے حسن و حسین لئی خطبے چھوڑے ہون گے
نہیں آ کہ کتاب فلانی پاسا کھبا لائن سجی راوی فلانا انہوں آپ قرآن موجود ہے ہولی ہولی بولو اور ہولی بولو میرے نبی جان دینے کملی والے دے پیارے غلاموں صحابان دینے او منظر بھی اساں کھانل بھی کیا جدو ایک بچہ نماز دے ٹائم دے چایا آکے کملی والے دی پشتی انور تے سوار ہو جا آنن کسے نو نہیں پتا سجدہ طویل ہویا نماز تو بعد عرض کی تھی کریم دے دربارے درور بار اندر حضور راز کیے آج سجدے دی توالت دا سبب کیے فرمایا کوئی بھی نہیں ہے میرا حسین آکے میری پشتی انور تے سوار ہو جا او دی وجہ نال میں سجدہ لمبا کیتا اللہ دی عزت و کبریائی دی قسم کم دیاں لیبریریاں میں بیٹھ کے پڑھی ہے میں شام دی اندر لیبریریاں تحقیق کیتی ہے کہ کوئی ایک صحابی ملے جڑا جا کے بی بی پاک دا بوا کھڑکا کیا کہ سیدہ بچیاں نو ڈک لو سڑیاں نمازاں ڈسٹرب ہوندیاں نے کسے صحابی نے نہیں آکھیا علی پاک گھر گئے نے فرمایا سیدہ اپنے بیٹ بچے نو روک لے انہوں تیرے باپے دی ضعیفی دا خیال نہیں آ رہا انہوں میرے آقا دے بڑھاپے دا احساس نہیں ہو رہا اج نانے دی پشتی انور تے بیٹھے اے دی وجہ تو میرے لجپال نے سجدہ لمبا کیتا ہے تھوڑی دیر گزری ہے جناب حسین کھیڑ دیاں کر آئے نے اپنا دے پاک وجود نہ لپٹے نے والدہ دے چہرے تے جلال دی آثار نظر آئے حسین رو کے اندر نماں ناراض نہ ہو جنہ دی اماں رس جاندیاں نے او نسلہ اجڑ جاندیاں نے پیاری اماں دست سے راز کیے فرمایا بچیا میں نو تیرے بابے دسیے تینو میرے ابے دی ضعیفی دا خیال نہیں آ رہا اپنے نانے دے بڑھاپے دا احساس نہیں آ رہا تو نانے دی پشت بیٹھا رہی ہے تیری وجہ تو میرے بابے نے سجدہ طویل کیتا ہے ایک گل سنیے پاک حسین رو کے اندر اماں میری مجبوری سی فرمایا پترہ کا دی مجبوری ہے اماں جب تاجر تجارت کر دائے او دی تھاں بھی چنگی لب دائے جب بزنس مین بزنس کرنا چاہ دائے او پوائنٹ بھی چنگا لب دائے علاقہ بھی چنگا لب دائے اماں میں تجارت کرنی سی پروردگار دے نال میں سوچیا کتھے بے کے سودا کرا کیڑی تھاں تے بے کے میں تجارت کرا اے پروردگار دی بارگاہ وچ کتھے میں سودا تے کرا اماں میں نو نانے دی پشتو بڑھ کے کوئی ٹھکانہ نظر نہیں آیا اے پیاری اماں نانا سجدے چ تسبیحاں پڑھدا گئی ہے میں ایک ایک جان دا سودا کردا گیا اماں جدو نانے دیاں تسبیحاں مکیاں نے تیرے پتر دے گلشن دے پھل بھی مک گئے سن مولانا حسن رضا خان فاضل بریلوی فرما دے نے اپنا سودا بیچ کر بازار سونا کر گئے کون سی بستی بسائی اور تاجران اہل بیت سر کٹانا گھر لٹانا کوئی تجھی سے سیکھ لے جان عالم ہو فدا اے خاندان اہل بیت اے بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں قدر والے جانتے ہیں اور قدر شان اہل بیت اے بے ادب گستاخ فرقہ کو بتا دے اے حسن جو بیان کرتے ہیں سنی اور داستان فرمایا پیاری اماں میں وعدہ کرنا اج نانے نے سر جھکایا جدو نانے نے سر رکھیا اماں تا مسجد نبوی دی آئی اماں پیچھے ابو بکر عمر تے بابا علی تھوڑی دیر بعد نانے سر چکی آئے پیاری اماں میں قرآن تیری جھولی سکھی آئے شریعت نانے دی جھولی سکھی ہے میں باب العلم دی اگلی پکڑ کے ٹریا اماں میں وعدہ کرنا نانے نے تھوڑی دیر بعد
سر چکی آئے اما جدو تیرا پتر سجدے چ سر رکھے گا اے دھرتی یزید دی ہوئے گی اما نیزیاں دی بچھاڑ ہوئے گی پیاری اما تلواراں دی چمک ہوئے گی تیراں دی برسات ہوئے گی اما دھپتی دھرتی کربلا دی ہوئے گی تپدا سیراغ ہوئے گا میرے لشکر دے سپاہیاں وچوں اکبر دے بازو کٹ چکے ہون گے میرے پیارے بیٹیاں وچوں اکبر دے سینے چو برچا ہو چکیا ہوئے گا جناب عباس دے بازو کلم ہو چکے ہون گے اصغر آخری ہچکی لے چکیا ہوئے گا اونو محمد جیاں کلیاں مسلیاں جا چکیا ہون گیا اے پیاری اماں خون نل تیمم ہوئے گا زمین کربلا دی ہوئے گی تیرا پتر سجدے چ سر رکھے گا پھر چکے گا نہیں پھر چکے گا نہیں قیامت تک ہر مورخ نو آکھنا پوے گا سجدے تو سب نے کیے مگر اس کا نیا انداز ہے سجدے تو سب نے کیے مگر اس کا نیا انداز ہے اس نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے اما میں وعدہ کرنا قیامت دے دن تک سر اٹھاواں گا نہیں نبی یہ کائنات دے پیارے غلاموں صحابہ کرام نے دیکھیا یہ ڈگری نبی نے دیتی ہے صحابی بولیا نہیں ہے وہ جان دے نبی مالک نے ڈگری دے دیتی ہے حسین دے نما اس دھج نال امتحان دیا گا قیامت تک مورخ پریشان و مسترب رہے گا فیصلہ نہیں کر پائے گا کہ نانے دی ڈگری وڈی سی یا حسین دا امتحان وڈا سی اس دھج نال میدان کربلا وچ پہنچاں گا مورخ فیصلہ نہیں کر پائے گا 26 محدثین نے آکھیا کائنات روئی کربلا تو بیت المقدس تک جتھو پتھر چکیا تازہ خون رسیا نظر آیا آسمان تے سرخی آ گئی لیکن ہر بندہ یہی آکھدا حیران باتیں وے پہاڑ ڈگمگا گئے صحرا رو پے ایڈا مطمئن نے کہ اطمینان نال کھڑا ہے انگریز مورخ بھی آندہ the earthquake and trembled as now drew near but still the survivors knew no fear but fewer grew the pitiful band for Islam God and Hussein they stand کائنات کمبی زمین کمبی پتھر روئے آسمان تے لرزہ تاری ہے مطمئن کیوں ہے حسین 72-82 لاشاں چکے بھی مطمئن اپنے گھر دے 19 افراد دیاں لاشاں چکے بھی مطمئن 7 مولا علی دے پتر تے اپنے 6 بھیراواں نو چکے بھی مطمئن 2 اپنے پتر چاہ کے بھی مطمئن 2 بھانجے زینب پاک دی جوڑی چاہ کے بھی مطمئن 4 عقیل پاک دے پتر چاہ کے بھی مطمئن 4 حسن دے شہزادے چاہ کے 19 ہاشمی خاندان دے لاشے چاہ کے پہلے 3 شہید ہو چکے سن مسلم تے انہاں دے اولاد ایڈا مطمئن کھڑا ہے وجہ کی ہے آندہ انج پہ لگ دے جی میں استاذ آقا مولا پیر رہبر سامنے کھڑا ہو کیا کرے شاباش حسین شاباش حسین شاباش حسین مسند احمد بن حنبل مشکات شریف احیاء العلوم 2 راوی عبداللہ ابن عباس اور ام سلمہ حضور دے ہاتھ خون دی شیشی زلفاں بکھریاں ہویاں چہرے تے گرد دے آثار حضور ایک کیفیت فرمایا کربلا بھی چوارے ہیں میرے حسین نو میری امت نے شہید کر دیتا ایک کنڈیشن کیفیت ادو ہی بن دیئے جدو تربیت کرن والا ڈگری دیون والا اٹھامن والا لواب چٹامن والا کندیاں تے بٹھامن والا سجدیاں نو طوالت بخشن والا خطبے چھوڑ کے اٹھامن والا خود آکرے ہوئے شاباش حسین شاباش حسین یہی وجہ نبی کائنات دے پیارے غلاموں عصر حاضر دے تماشے بزدلی دا نصاب میڈیا دی بغیرتی لالی ووڈ تے بالی ووڈ دے فلمہ دے ٹریلر چڑھاون والے کمینے میڈیا مالکان بغیرت جاہل حکمران صحابان و بزدل آکھن والے غلیظ حکمران کتے طرح بال دے پیچھے دوڑن والے اناڑی کھلاڑی کی جانن محمد پاک دے صحابہ تے آل دی جرت و کردار کیے عصر حاضر اندر اساں کنا چاہنے خان صاحب
مایوس تے تیرے کولو اسی اگے بھی ساں، لیکن پچھلے جمعے تیری تماش بھی نہیں ویکھ کے قسم رب دی اسی انتہائی شرمندہ واں کہ تو مظفر آباد دے بارڈر تے گیا، سانو تیرے ذوق دا تے پہلے ہی پتا سی، تیری بد نصیبی بھی ڈھکی چھپی نہیں، بس اتنا تینوں دسنا چاہنے ہیں جوانیاں لے لیاں تے بھی آندیاں نے، قدرت نے تینوں اقتدار دیتا ہے انسان دا پتر بن، اگر ساڑیاں گرفتاریاں 40,000 بندے نو گرفتار کر کے انہاں نو پیڑیاں تے کڑیاں مار کے نہ رجیا بغیرتا ایک باری پھر پھڑ لے سانو، قید خانیاں دی بجائے چوکچ لٹکا کے سانو الٹا لٹکا کے ساڑے وجود وچوں فیر گزار دے، ساڑے بچے ذبح کر دے، ساڑے گھراں نو اگلا دے، بغیرتا محمد عربی دے تین تے بک بک کرن دی بجائے گائے دا پیشاب پیمن والے مودی دے سامنے سینہ تان انہوں پتہ لگے تو بغیرت تے 22 کروڑ قوم غیرت مند دے، بوز دل بندہ بوتھا تلے کرے ذرا میں 2-4 گلاں کر کے مکاؤں گا غیرت مند لوگاں نال، توجہ ہے کہ نہیں؟ میں کہا شاہ محمود قریشی میں نو ایک خیال سی کہ شاید پوری کیبنٹ ایک تو سیانا ہے مگر تیرے ورگا چول بھی میں نہیں ویکھیا، آندھا مودی خدا کی لاٹھی بے آواز ہے، میں کہا بے وقوف بد نصیب اے قبران دا مال کھاون والے آ، اے مودی نال گل پیا کرنے یہ علاقے دی امام مسجد نال پیا گل کرنے، مودی خدا کی لاٹھی بے آواز ہے، مودی نو نہ دس جڑا ہزارہ مورتیاں بڑھا کے پوجا کر رہے ہیں، مودی نو آکھنے تو مودی نو دس، مودی بے آواز لاٹھی دا مالک بھی اللہ ہے، تے آواز والیاں لاٹھیاں رب نے سانو دیتی ہیں، ایک دا نام ہے شہین، ایک دا نام ہے غوری، ایک دا نام ہے غزنوی، تے پچھو ایٹم بم بھی پہ ہے، شیخ رشید دی شادی لئی نہیں پہ ہے، تو آڈی بربادی لئی پہ ہے، جاگ رہے ہو؟ تھوڑا جا ہولی بولو کو بے حیاء بندہ بیٹھا ہے وہ دی طبیعت تسٹ ہوئے ذرا باقی بولو، ازاکنے اللہ تو کے بھوت باتوں سے نہیں مانتے، شاہ محمود صاحب دنیا بھاڑ میں جائے، اگر کویت کا بغیرت حاکم تیری بات نہیں سنتا تو اس پہ لعنت بھیج، مسکت کا کتا زانی تیری بات نہیں سنتا تو لعنت بھیج، اگر سعودیہ کا بغیرت ابن بغیرت اگر تیری بات نہیں سنتا تو اس کتے پہ لعنت بھیج، کیونکہ اب میں تجھے بتاتا ہوں کشمیر کی بیٹی کی تاریخ کیا ہے، میں خود 4 بیٹیوں کا باپ ہوں، اللہ کی عزت کی قسم ہے میری بیٹی سے کشمیر کی بیٹی کا مجھ پہ حق زیادہ ہے، جو بیٹی باپ کی میت پہ پاکستان زندہ باد کا نعرہ لگائے اس کا حق مجھ پہ زیادہ، جو بہن بھائی کی میت پہ پاکستان زندہ باد کا نعرہ لگائے اس بہن کا مجھ پہ حق زیادہ، جو ماں جوان بیٹے کو پاکستان کے سبز ہلالی پرچم میں دفن کر کے پاکستان زندہ باد کا نعرہ لگائے اس کا حق مجھ پہ زیادہ، قریشی صاحب اور خان صاحب سن لو اللہ کی قسم ہے کشمیر کی بیٹی نے کبھی سعودیہ کے بغیرت حاکم کو نہیں پکارا، کبھی امام کعبہ کو نہیں پکارا، کویت و بحرین کے سلطان کو نہیں پکارا، کشمیر کی بیٹی بہن ماں نے جب بھی پکارا پاکستان کے غیرت مند مسلمان کو پکارا ہے۔ اگر آپ لوگ بزدل ہیں حکومت وقت کے کرندے تو ہم کہتے ہیں خان صاحب تیری بغیرتی ایسا پچھلے ہفتے ویکھ لئیے، کاش تو مظفر آباد دے جلسے تے ڈاکٹر قدیر نو لے جاندہ، ڈاکٹر عبدالقدیر نو لے کے جی جاندہ تے انہوں نے آندہ ہوئے گائے دا پیشاب پیمن والے ہو، اے جی او جی نے ایٹم بم بنائے تے ہور بھی بنا رہے ہیں تے بندے دے پتر بن جاؤ، لیکن خان صاحب تو نچن والے آنو نال لے گیا، تیرے ذوق دا پتہ لگ گیا، تو گامن والے آنو نال لے گیا، تو گوئیے تے ناچ گان والے تیرے ذوق دا پتہ تا لگ گئے، لیکن اسانے اب کوئی بات نہیں خان صاحب، تیرے آس پاس ٹریکٹر ٹرالیاں لنڈے دے انگریز موم بتی آنٹیاں نے انہوں کل نہ پوچھ، سانو ازما تو نہ جا، سانو ازما، میں اپنی گل پہ کرنا تو آڑے دسا آئی مک گئے خان صاحب سانو ازما، مینو مولویاں نو ازما، مولویاں نو اور جنہاں نو ڈھکیا ہی بغیرتا انہاں نو ازما، اور جنہاں نو بیڑیاں تے کڑیاں پائیاں نو سانو ازما، میں نا جرنل باجوہ صاحب تیرے لشکر دے ایک سپاہی نو سلام، توڑی جرت حمیت فکر غیرت نو سلام، تو سب پاکستان دی کانڈنی لگن دیتی پینٹ ہوئے یا کوئی اور جنگ، لیکن اسانے اب تو سب بارڈر تے لڑو، ساڑے تے ہاتھ رکھو، اللہ دی عزت و کبریائی دی قسم ہے، تاجدار ختم نبوت دا نعرہ لان والے، لبیک دیا صدامہ لگان والے آتے، ہاتھ رکھ کے اس سانو بارڈر تو پار بھیج، یہ
ہندوستان دے مندراں دے وچ اور مودی دی ماں دے کوٹھے تو لے کے اور دلی دے لال قلعے تے پاکستان دا پرچم لہرا کے تاجدار ختم نبوت دا نعرہ نہ لائیے محمد دا نو او دی وجہ اساں لالی ووڈ تے بالی ووڈ دے بغیرتاں نو نہیں پڑھیا اساں چھکے چوکے لاون والے چولاں نو نہیں پڑھیا نچن گاون والیاں نو نہیں پڑھیا اساں طارق جمیل جیا مبلغاں نو نہیں سنیا جاگ دیو کہ نہیں ہولی ہولی بولو جیڑا صبح دا ٹکر عمران دے دسترخوان تے پاڑے دوپہر دی روٹی زرداری شام دا نواز نو ٹائم دے وے تے سارے نو جفا پاوے اساں اونوں نہیں سنیا اساں کوٹ لکھ پت دے اس معذور قیدی نو سنیا ہے کہ جیڑا قید خانے تے بھی آوے اے نہیں آندا ڈرپ لگواؤ اے نہیں آندا گولیاں لے آؤ اے نہیں آندا میرا ٹیسٹ کراؤ او جدو بھی آندا مسکراہٹ دس رہی ہوندی ہے تے 50 من پھلاں دیاں پتیاں لوگ سٹ کے آندے نے اے بزدلاں تے بغیرتاں تے اداکاراں تے فنکاراں دا پسندیدہ مبلغ نہیں اے میرا شریف والے آندے لنگر تے پل کے محمد دے دین دا ہوکا دے من والے تے حسین ابن علی دا اے خادم ہے اللہ سلامت رکھے عزتاں برکتاں نال سرفراز رکھے کشمیر بنے گا پاکستان سارے بولو کشمیر بنے گا پاکستان ٹکڑے ہوگا ٹکڑے ہوگا ہندوستان ٹکڑے ہوگا ہندوستان ٹکڑے ہوگا ہندوستان